رزق تو یوندا کھاویں بندیا رزق تو یوندا کھاویں بندیا گیت کسے دے تو گاوے بندیا گیت کسے دے تو گاوے بندیا کمزوری ویکھ لئی تو کیڑی دتیوں نو چھوڑ میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور او دفن تو اپنے ہتھی کرنا او دفن تو اپنے ہتھی کرنا کیوں تو یوں دے کولوں ڈرنا کیوں تو یوں دے کولوں ڈرنا سب دادا تے عرشایوں تے سب دادا تے عرشایوں تے تو لبدا پھرے لاہور میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور لوک جاندے ویکھ کے صورت تیری آفو صاحب دی ہینڈ بریک دی بڑی ٹائٹ ہے فوراں جڑا ہے نا ایک اینچ بھی اگے نہیں جاندی اللہ تعالیٰ انہوں دین اسلام دی خدمت واسطے مزید اللہ تعالیٰ توفیق عطا فرمائے اللہ پاک نے دی حفاظت فرمائے ہن تواڈے دلاں دی دھڑکن اور نوجواناں دی پسندیدہ خطیب وکیل صحابہ اہل بیت حضرت مولانا ابو بکر صدیق ماوی صاحب ماشاءاللہ وضو کار فرما رہے ہیں تو انشاءاللہ انہوں دا خطاب ہونا ہے انہوں تو پہلے میں دعوت دیاں گا حافظ محمد طاہر طارق نو کے بچائے آ کے نعت رسول مقبول پیش کرے اور اس کے بعد انشاءاللہ آپ صاحب دا خطاب شروع ہو جائے گا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور او جی تو بن جائے منگتا یو صدا آوے نہ تینوں چھوڑ میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور اولادہ سب نو عنایتاں دا اولادہ سب نو عنایتاں دا ہو کیوں نہیں تینوں یقین وے آندا کیوں نہیں تینوں یقین وے آندا سب دادا تے عرشایوں تے سب دادا تے عرشایوں تے تو لبدا پھرے لاہور میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور اور رزق تو یوندا کھاویں بندیا اور رزق تو یوندا کھاویں بندیا گیت کسے دے تو گاوے بندیا گیت کسے دے تو گاوے بندیا کمزوری ویکھ لئی تو کیڑی دتیوں نو چھوڑ میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور او دفن تو اپنے ہتھی کرنا او دفن تو اپنے ہتھی کرنا کیوں تو یوں دے کولوں ڈرنا کیوں تو یوں دے کولوں ڈرنا سب دادا
سب دادا عرشایوں تے تو لبدا پھریں لاہور میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور لوگ جاندے ویکھ کے صورت تیری چان تارے لوگ جاندے لوگ جاندے ویکھ کے صورت تیری چان تارے لوگ جاندے اے سارے دا سارا جہان تیرے نام یوں تو قربان اے سارے دا سارا جہان تیرے نام یوں تو قربان لوگ جاندے ویکھ کے صورت تیری چان تارے لوگ جاندے تک دل دیا نظران نال کدی سرکار تو اد کے کونے تے ہنجو آپ گواگن اے بلال سرکار تو اد کے کونے او تیجزنی ظلف سے آگی او واللیل میاں اس شاہکار تو ود کے کونے لوگ جاندے ویکھ کے صورت تیری او چان تارے لوگ جاندے لوگ جاندے ویکھ کے صورت پیاری او چان تارے لوگ جاندے میں ایک نظم سنی ہے مینوں بہت چنگی لگی میرا دل کردا کہ میں تھانوں سناواں ہے شاعر دا تخیل میں اپنے شیوخ نو ایڈوانس معذرت کرنا کیڑی گلو رس گئے ہن دسمائے میری کیڑی گلو رس گئے ہن دسمائے میری ہک واری وطن تیا جدوں دا تمائے تھے ہو ڈیرا آن لایا عمران دا رونا سی ہو گل نال لایا او غم نے ستایا دکھا ہن جندڑی اتھڑی غم نے ستایا دکھا ہن جندڑی اتھڑی ایک واری وطن تیا تیریاں نے یاداں ساڈے سینے گلانڈیاں تیرے بنا گھر دیاں حکدہ کھانے آندیاں ہن گش پین تیریاں ہن گش پین تیریاں ہن جدو گلہ چھیڑیے او گش پین تیریاں ہن جدو گلہ چھیڑیے ایک واری وطن تیا او نکا جیا ہندا سی تو ہو لاڈ لڈاندی سے
پھر متھا چوم کے تو سینے نال لاندی سے او نکا جیا ہوندا سی تو ہو لاڈ لڈاندی سے سر متھا چوم کے تو سینے نال لاندی سے ہن دس میرے ونوں ہن کا تو اکھ پھیری ہن دس میرے ولوں ہن کا تو اکھ پھیری ایک واری وطن چیا تو یوندا کھاویں بندیا اور رزق تو یوندا کھاویں بندیا گیت کسے دے تو گاوے بندیا گیت کسے دے تو گاوے بندیا کمزوری ویکھ لئی تو کیڑی دتیوں نو چھوڑ میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور او دفن تو اپنے ہتھی کرنے او دفن تو اپنے ہتھی کرنے کیوں تو یوں دے کھولوں ڈرنا کیوں تو یوں دے کھولوں ڈرنا سب دادا تے عرشایوں تے سب دادا تے عرشایوں تے تو لبدا پھرے لاہور میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور لوگ جان دے ویکھ کے صورت تیری